وڈا اوکھا دورہ متوکل جس دور حسین دی قبر تے ظلم کیتا ہے مومنے دے ہاتھ کپس جو غریب کربلا دی زیارت نہ ونجو جن دے دور دے وچ قبراں تے ظلم پہ تھیندا اللہ جانے نکی علیہ السلام تے کیا مصائب آئے اس اجرکم اللہ میرے مولاد کو تے ظلم کیا ہی حرامی فوج کو بھیجے مدینہ چھوڑاؤ نکی کو لو جلے میرے مولا دی تیاری ہوئی ہے مدینے دے لوگا منہ سے ماتم کیتے بغیر تو نکی کو مدینے چو نکھے نہ ونجا مدینے دی زینت ایو غربت دا دورہ سید زادیاں بھکتے پیاس دی حالت چائن بڑی بے دردی نال وطن چھڑایا گئے ای سامر حرام زادے متوکل مولا کو سڈیے ہوں دربار چ سڈیے جیندے چا آون دے قابل کوئی نہ بس دا رہے اے حرام زادہ شراب پیدا رہ گئے میرا مولا نکی علیہ السلام دربار چ کھڑا رہ گئے تھکیا ہویا ہے اے سفر دا کئی حیا نہیں کیتا میرے مولا کو ہوں زندان چ قیدی بنائے جتھا تڑپنا اوکھا بسدہ رہے نمہ مضمونہ تری پوری توجہ خدا تے کو سامرہ گن ونجے آج بھی او زندان میرے مولا نکی تے عسکری آگا دی مصیبت دی گواہی دیندن چارے پاسو بند سا گننا مشکل ہے جڑا اسا گیا نا میں ڈٹھا 10 سال دا بچہ یوں زندان چ کمر سدھی کر کے نہیں ٹر سکے بس جا رہا ہے اللہ جانے پیو پتر کیویں وقت گزارے وسدا رہے یہ تو بڑا گریا کیا ہوئے حقیقی گریا عید دنیا ہے ناصف التواریخ والا لکھتا ہے تو آج تا یہ سندا رہے گی نا حسین دی 4 سال دی دھی کو گھوڑیا نال بھجائے میں سیدہ ایران عراق دی تحقیق رکھتا عید دا جہاڑا ہے ہی حرام زادے میرے مولا تھے قہر دا وار کیتا ہے دھوپ پہو زیادہ ہی گرمی پہو زیادہ ہی گھوڑے دے نال علی نکی کو بھجائے ہے بسدہ رہے فرصہ دیواہ جلال الدین آقا کوئی دربار میرے مولا کو بھجائے اتنے بیمار سے ناکا ترے جہارے بہو لاغر سی گئے اے حرام زادہ مر گئے ایدہ پتر موتت باللہ تختے آئے ہی ظلم دی انتہا کی تھی میرے مولا کو زہر دیتی ہے زہر دے بعد بستر دے تڑپ دا پائے حسن کو زہر ملی آئی آلیا جگر دے ٹکڑے ہتھاں دے چائے رہا ہے غریب سامرہ نکی نہ کوئی بھیڑ نالے نہ کوئی رشتہ دار نالے نہ کوئی ساتھی نالے ایک پترے حسن عسکری جڑا تڑپ دا کھڑا جلے ملے مولا دا انتقال ہوئے بابے دے جنادے دے کئی ملے سجے ہوئے دین کئی ملے کھبے ویندن جلال الدین کو پرسا دے بھی ہوندے دا دے دا یہ لبن تھے نا میرے بابے دا پرسا دے وانا اللہ کوئی نہیں میرے مولا کیا کیتے گربان چاک کر کے سامرہ دی گلیاں میرے مولا منہ تے ماتم کر کے تے لوگوں میرا نکی بابا مارا گئے شالا بسدہ رہے لوگوں میرا بابا مارا گئے میرا غریب بابا مارا گئے آقا دی شہادت دے بعد ہی بغیر اس کیا کیتے جنازے دے نال ٹردہ آندے اے حرامی مگر مچ دے آنسو بہاندے تو لوگے کو ڈسیں دے میں غمگین عسکری علیہ السلام ڈس ہی نہیں سکتے ایسا ہوتا تقیہ دا دورہ جو ہی میرے بابے کو زہر دیتی ہے ایک جملہ اکسا مولا تے کو زہر ملی ہے تیری شہادت دے بعد تے کو کفنی ملیا کربلا دے میدان جلے گیا تیرے ڈارے دلاج دوب دے پئی نہ کفنا نہ دفنا اتری جڑے بنی صدیاں اور دائیں پانی بھرن ڈٹھے کالے برگے علی بی بی آدھیا شبیر تیرا وال تروٹ مسدار ہے او میں سارا دیرا پریشان نیا کوفے آلے پر دیوں گرد اٹھیے نالا پھٹیے میرا 24 سال دا ضعیف سجادہ آگئے پہلے حسین دے ساتھیاں کو دفن کی دعوت فرات دے کنارے دے گئے ایک لاش بازو نال نہیں چاچے دی لاش کو دفن کر کے آدھن لوگوں کوئی چادر چٹائی ہوئے آدھن مولا کیا کر رہے دے آدھن دے گنیوے میرے بابے دی لاش اور ٹکڑے
سامنے آئے تقسیم بابا دی لاش دے ٹکڑے دفن کر کے آدھے او غریب ہے جیڑا